مدینہ سنجایوں گی آئی اٹھ کملی والے غلامہ دے کلجے پھٹ جانے نبی کریم زارو کی راہ روندے جا رہے حضرت ابو ہریرہ نو خیال آیا میں صحابہ نو بلا کے لے آماؤ مدینے دی گلیاں جا کے فرمایا صحابہ دوڑو کملی والے خارج پہ روندے نے سارے مدینے والیاں دیاں دوڑاں لگے گئی آؤ حضرت صدیق اکبر نے آ کے جب ہمارے آؤ عرض کی تھی کملی والی آؤ اٹھ تیرا صدیق آئی اٹھ کملی والے دس چڑا گم لگے گیا آئی کملی والے تیری جگہ میں رو لینا ہوں نبی کریم سجدے جروئی جا رہے حضرت سیدنا عمر فاروق نے جب ہمارے آؤ عرض کی تھی کملی والی آؤ اٹھ تیرا عمر آئی اٹھ کملی والے دس چڑا گم لگی گیا آئی نبی کریم سجدے جروندے جا رہے سارے مدینے والے رو رہے ہیں اللہ کریم نے اپنے محبوب نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے حضور دیاں بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے بچپن چ انتقال کر گئے نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال ہویا کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لئی کافران ایک چودھری جدا نام آس بن وائل اجتماع کفار اٹھ کے کھڑا ہو گیا تو کہنے لگا خبردار اج تو بعد محمد نو کو پتھر نہ مارے نہ کوئی انہاں دی تبلیغ دا رستہ روکے تے نہ کوئی انہاں نو تنگ کرے کافر کہنے لگے کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لے کہنے لگا کلمہ نہیں پڑھیا میں اس واسطے منع کر رہا کہ محمد دا پتر کوئی نہیں اور جی دی اولاد نورینہ نہ ہوئے جی دا پتر کوئی نہ ہوئے او دے بعد او دے ذکر کون کرے گا او دے مشن کون جاری رکھے گا کہنے لگا کہ محمد دے بعد نہ تے محمد دا ذکر جاری رہنا ہے تے پتر کوئی نہیں تے محمد دی نسل بھی جاری نہیں رہنی اور تیسرا جملہ جڑا آس بن وائل نے بولیا کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے ساڑھے پنجاب اچھ کسے دا پتر نہ ہوئے تے لوگ کہندے نے فلاں بندہ اوتر ہے پنجابی دا لفظ اوتر عربی دا لفظ ابتر ہے آس بن وائل نے 3 جملے بولے تے نبی کریم دی سماعت تک پہنچے حضور نو ایک تے پتر دے جامل دا غم تے دوسرے شریکان دے میں نے غم دگنا ہو گیا کوٹلا امبا والا والے کملی والے نے روکے آسمان والے ویکھیا محبوب روندے نہیں ویکھے جاندے میں جملہ پھر بولنے لگا پاویں رب بھی ہوئے پر محبوب روندے نہیں ویکھے جاندے تے محبوب ایڈا لاڈنا ہوئے جدے دم بدلے رب نے پوری کائنات بنائی ہوئے اللہ نے یار دی اکھ دا اتھرو ویکھیا تے فرما سونیاں تیرے تے سر تے اسان لو لاکھ دا تاج پا کے بھیجے تو کیوں رویں سونیاں اس ویلے اللہ نے اپنے معبود سورۃ الکوثر نازل فرمائی ان کے نایات بینات جو اللہ کریم نے کافرہ دے بینے دے جواب بھی دے دیتے تے یار نو تسلیاں بھی عطا کر دیتیاں پڑھیں قرآن بھائی میں نے لگے کہ میں سیال کوٹ چ بیٹھا میں نے اجے بھی توڑے تے یقین ہے تسی سبحان اللہ بولو چھڑ دیو نال دے بیلی دا ہاتھ پکڑ کے نہ اچھا سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ اب ایک ہاتھ کنے نہیں چکیا نال دا بیلی انہوں ہلا کے جگا کے بولو سبحان اللہ گلا خراب ہو جو لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخی راتی سیدہ کائنات دا ذکر پاک پہ ہوندا سی میں سبحان اللہ کہندا رہا والے سارے آمین آکھو بھئی یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے سیدہ کائنات صدقہ اج اپنی امین علیہ سال حج کر کے آگے انہوں جڑا ایس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے یا اللہ جڑا ایس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب چ کملی والا آپ آوے تو تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے جاگ دیا محفل چی سونے دا دیدار کرا دے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ میں کہہ مدینے تک آواز جابے نہ اچھا بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا اِنَّا آتَيْنَاكَ پروردگار نے فرمایا کملی والے روئین آؤ عرض کی تھی اللہ میرا پتر ڈر گیا کافرہ نے میں نے مارے نہیں
آقا فرمایا کی ہویا کملی والی آؤ ایک پتر لے کے اکھا کوثر عطا کر دیتا ہے عرض کی دیا اللہ کوثر پتران دا نعم البدل کی میں ہو گیا اللہ نے رجا فرمایا کملی والے آؤ اِنَّا آتَيْنَا کل کیوں فرمایا ماغاؤ دینا نہ والی آؤ کافرہ میں نہ مارے تیرا ذکر باندھے ہو جائے گا فرمایا کملی والی آؤ میں تیرے نہ وعدہ کرنا ہوں جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا عرض کی دیا اللہ میرا پتر ہی کوئی نہیں ذکر تے جاری رہے گا نسل کی میں جاری رہے گی عرض کی دیا اللہ کافرہ میں نہ مارے آئے محمد دا پتر کوئی نہیں ہوتی نسل بھی جاری نہیں رہے گی فرمایا کملی والے آؤ جے میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹورن دیواؤ جے میں چاہاں بغیر پترہ دے نسلہ ٹور لواؤ عرض کی دیا اللہ پتر ہی کوئی نہیں نسل کی میں جاری رہے گی فرمایا کملی والی آؤ تیری اولاد میں علی دے سلب چ رکھ دیتی ہے سونیا پنڈ پنڈ سید ہونگے ہر شہر چ سید ہونگے ہر ملک چ سید ہونگے قیامت تک سیدانوں میں کہ زمانہ کبے گا کہ سید اولاد علی دی نے آل نبی دی کہ سید اولاد علی دی نے آل نبی دی نے اللہ نے رجا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والی آؤ تیری اولاد مالی دے سلبے سے رکھ دیتی ہے سونے پنڈ پنڈ سید ہونگے ہر شہر جو سید ہونگے ہر ملک جو سید ہونگے قیامت تک سید نوے کے زمانہ کبے گا اے سید اولاد علی دی نے آل نبی دی صدات اے اولاد علی دی نے پر آل نبی دی نے میاں محمد بخشنے دا ترجمہ جو فرمایا فرما دینے آل نبی اولاد علی دی تے صورت شکل ہے اونا دی نام نیا لکھ باپ نہیں رہن دے کہ میل اندر دی جان دی بھائی نام نیا لکھ باپ نہیں رہن دے کہ میل اندر دی جان دی میاں صاحب فرما دنے آل نبی اولاد علی دی جڑی علی دی اولاد ہے نا یہ نبی دی آل ہے بھائی چپ کرو توجہ میرے پر رکھو اولاد تے نسل پتران تو جاری ہوں دی ہے تے نبی دا تے پتر ہی کوئی نہیں پھر آج جڑے زمانے چا سید زادے نے ملک صاحبان نوجوانوں اسی انہوں نسل رسول کیوں کہنے ہیں پھر اے نبی دی نسل کی میں ہو گئے ویسے تے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ بھی میری دلیل ہے ویسے ابناءنا و ابناءکم بھی میری دلیل ہے پر کوٹل امبا والا والے سیال کوٹ والے آؤ میں تو ہانو قرآن دے وچو دو لطف والیاں آئیتا سنا ہوا پڑھا قرآن میں تو انو سید ازارہ پاک دے بوئے تک لے کے جانا ہے ملک صاحب نو تقریباً میرے نل عرصہ دراز کو 15-16-20 سال گزر گئے تے ہر سال بہت بڑی محفل کروان دے سن پھر میں انہا مشورہ کیتا کہ اسی 9 محرم الحرام نو کیوں نہ ذکر پاک کریے تو الحمدللہ انہا دے ڈیرے تے شب عاشور محفل ہوں دی بہت بڑی پاکستان دی عظیم محفل تے ملک کاشف وان صاحب اپنی ساری خراج عقیدت تے محبتاں رسول اللہ دی آل دی بارگج پیش کر دینے تے انی عوام ہوندی ہوتے عمر دے ٹکٹ بھی ہوندے نے بے شمار سارا لنگر بھی اور بڑیاں محبتاں دا خراج پیش کیتا جاندہ ہے تو انشاءاللہ اس سال بھی 9 محرم شریف نو تسی بھی آئے ہو انہاں میں نے علامہ دینا ہے کہ میرے بندیاں کو لینی سبحان اللہ کروا جاندے ہو تے کوٹ لامبا والے توڑے کول بول دی نہیں
مینوں لاما نہ دلوایا جی اچھا سبحان اللہ بولو بھائی اے تسی زور نہیں لگا رہے بھائی پوری دنیا تو انہوں کیمرے دے ذریعے ویکھ لینا ہے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ اللہ نے رشاہ فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ پروردگار نے جو آدم دی نسل دا ذکر فرمایا اساں داؤد نو آدم دی نسل جے پیدا فرمایا اساں سلیمان نو آدم دی نسل جے پیدا فرمایا اساں ایوب نو آدم دی نسل جے پیدا فرمایا اساں موسیٰ تے ہارون نو آدم دی نسل جے پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا وزکریا ویحییٰ وعیسیٰ وإلیاس کل من الصالحین پروردگار نے فرمایا زکریا تے یحییٰ عیسیٰ تے الیاس نے آدم دی نسل جے پیدا فرمایا عرض کی تھی اللہ سارے نبی تھے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے باپا لگ دینے عیسیٰ دے نانا لگ دینے اللہ نے فرمایا سارے نبی باپ علیہ آدم دی نسل نے عیسیٰ ماں مریم علیہ آدم دی نسل ہے سیال کھوڑ دے رہنا والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی نانے دی نسل ہو سکتا نسلہ پترہ تو جاری ہو گیا نعرہ تکبیر دونوں ہاتھ اٹھاؤ نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری ان میرے جملے میں جملے بولے میں ذرا تو آسانی نہ سمجھا دے ماں نسلہ پترہ تو جاری ہو گیا پترے نسل ہوندے نے دوترے نسل نہیں ہوندے گھر چ 5 بیٹیاں بھی ہوں تو لوگ کہندے نے آسی صاحب دعا کرو اللہ پتر دے وے بھائی پتر کیوں مانگ دے نے بیٹی بھی تے اپنا خون ہے بیٹی بھی تے اپنی اولاد ہے پھر لوگ پتر کیوں مانگ دے کیونکہ نسلہ پتران تو جاری ہوندیاں سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مانگیا کر عذر بہانے پتر اس واسطے لوگ مانگ دے نے کہ نسلہ پتران تو جاری ہوندیاں نے بیٹی دی اولاد نسل نہیں ہوندی پوترے نسل نہیں ہوندے پوترے نسل ہوندے نے کیوں کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے جتھے بیٹی دی شادی کی تھی جائے تے آج نے سید نے اتے نبی دی بیٹی دی اولاد نے اتا مولا علی دی نسل نے پھر اسی اینا سیدہ نو نسل رسول کیوں کہنے ہیں ادھا جواب میرے نبی نے انج فرمایا حضور نے فرمایا سارے نبیاں دی نسل ہونا دے پتران تو جاری ہوئی فرمایا میں محمد و نبیاں میری نسل میری بیٹی فاطمہ تو جاری ہوئے گی اور تو سن بولے ہی نہیں سبحان اللہ ویخ اسی اس سیدہ زہرا پاک دا ذکر کرنے واسطے کٹھے ہاں ایک کائنات ایک کوئی بیٹی ہے جد تو باپ دی نسل تو رہی ہے ورنہ ساری کائنات دی نسل باپ تو جاری ہوندی بیٹے تو جاری ہوندی محمد دی نسل بیٹی تو جاری ہو رہی میری ملت دے نوجوانوں اسی اس شہزادی دا ذکر کرنے لگے ہاں کہ جدے وچوں رب نے باپ دی نسل جاری کی تھی میرا دل کردہ میں دونوں صحیح سردار دے مزار دے لے چلاؤں صحیح سردار کے اندر دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ اور بیٹے شہید پاپ نبی پھر آپ طیبہ اے بیٹے شہید پاپ نبی پھر آپ طیبہ
جنت دی حکمران تے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اور ولیاں دی بوسا گائے جان کھٹ پترول دی اے ولیاں دی بوسا گائے جان کھٹ پترول دی او نبیاں دے تاجدار دی غمخار فاطمہ او نبیاں دے تاجدار دی غمخار فاطمہ اور سردار جو بھی مگی نہیں درے فاطمہ تو مگے سردار جو بھی مگے نہیں درے فاطمہ تو مگے ایک باری بازو کھڑے کر کے سارے مگتے بن جاؤ اے سردار جو بھی مگے نہیں درے فاطمہ تو مگے اے سردار جو بھی مگے نہیں درے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ تو مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی بیٹی دارا ہے میرے تیرے سیال کھوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی دارا جنیاں تیریاں شانہ نے جے کدے تیرے پاپا دی شریعت نے منع نہ کیتا یا داؤ لوگی کعبے دا طواف کر دینے نہ تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا اے شہزادی کونین لوگ کعبے دا طواف کر دینے میرا دل کردہ میں تیری تربت انور دا طواف کرا پر کی کرا تیرے بابا جان دی شریعت نے منع کر دیتا ہے ورنہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں بکیڑا رنگ دے میں مسلمانوں نوجوانوں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شہزادی جدو اماں خدیجہ فرما دیا فاطمہ میرے شکم میں چاہی نا آپ فرما دیا میں 9 مہینے اپنے وجود جو مشک تے امبر دیاں خوشبوئاں سونگ دی رہی میرے برادر مکرم سناخان رسول عظیم سناخان رسول سیڑے سیال کوڑ دے شہزادہ ماشاءاللہ محمد شکیل اشرف قادری صاحب تشریف لے کے آئی میں خوش آمدید کرنا اور محبتان دا خیراج پیش کرنا توجہ ہے سارے ہیں دیوئے اما خدیجہ فرما دیا جدو فاطمہ میرے شک میں چاہی تو 9 مہینے میں اپنے وجود جو مشکل امبر دیاں خوشبوئاں دیا دیاں علامہ سبیل صاحب اسے واسطے جدو سیدہ زہرا پاک دنیا تے آیاں تے نبی پاک نے بیٹی نو گودی چ بٹھا کے تے زلفاں نو سونگنا کسی عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چومدے نے تسی سونگ دے ہو میرے کریم آقا نے فرمایا میری بیٹی دا نام زہرائے زہرہ جنت دے پھلان دی کلی نو کہہ دینے فرمایا میں فاطمہ نو سونگنا میں نو جنت دی خوشبو آن دی ہے اتھے سبحان اللہ کہہ دی سی او جدے وچو محمد نو جنت دی خوشبو آوے پر گلے تھے مکی نہیں شکیل صاحب ملک صاحب برادران ایک
ایک بابا آیا میرے نبی دی بار گئے تے کہنے لگے یا رسول اللہ صبح میری بیٹی دی شادی ہے تے کوئی تحفہ دیو. سید عالم نے فرمایا کہ بابا او کھجور دی ٹہنی لے کے آ تے ایک شیشی لے کے آ. بابا لے کے آیا تے نبی کریم نے اس کھجور دی ٹہنی دے نال اس طرح کر کے اپنے بازو مبارک تو پسینے دا ایک قطرہ اتاریا تے شیشی چ بھر کے فرمایا بابا جا تحفہ لے جا جدو بیٹی دلہن بن جے تے انہاں اج عطر نہ لگاویں محمد دا پسینہ لگا دیویں. بابا جدو عطر لے کے گیا نا میرے نبی دا پسینہ انہیں جا کے او پسینہ اقدس اپنی بیٹی نو دلہن بن گئی تے انہوں بھی لگا دیتا تے دماد دولہ بن کے آیا تے انہوں بھی لگا دیتا. حدیث پاک کے چاہوں ہے کہ انہوں دے گھر والے اشارہ کر کے لوگ کہندے سن بیت المطیبین ایک خوشبوواں والے دا گھر ہے. پر گالے تھے مکی نہیں. محدثین فرما دینے او دلہن تے دلہے چوئی نبی دی خوشبو نہیں سی آن دی. اگو جڑی اولاد جمدی رہی اندے وچوں میں محمد دی خوشبو آن دی سے. پر گال ایتھے بھی نہیں مکی. حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو تقریباً 850 سال بعد پیدا ہوئے. کتنے؟ 850 سال بعد. امام قسطلانی فرماتے ہیں کہ جدو میں وڈیرہ ہو گیا نبی پاک تو تقریباً 900 سال بعد فرماتے مدینہ طیبہ میں حاضری پیش کرن گیا تے مدینہ دی گلیاں چو میں سو دلہن دی نسل چو بچے ویکھے انہاں چو عجبی محمد دی خوشبو آندی سی. پر کوٹلا امبا والا والے ہو گالے تھے بھی نہیں مکی. ملک صاحب جدو میں پچھلے سال شکیل صاحب انگلینڈ گیا نا تو کہ میں روایت بیان کی تھی کہ پاکستان دے بہت بڑے پیر صاحب جدو کھانا کھان واسطے اندر کمرے چ بیٹھے نا تو پیر صاحب کہنے لگے آسی صاحب تساں تے 900 سال دی گل کیتی ہے نا. کہنے لگے کہ میں پچھلے سال ترکی گیا تے میں نے پتہ لگا اس دلہن دی نسل چ کچھ لوگ ترکی رہندے نے میں انہاں نوں ملن گیا انہاں چ عجبی کملی والے دی خوشبو آ گئی. او سچی دسیو او جنوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے 1500 سال تک دی نسل چ محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوگا. بھئی جڑی ٹکڑا ہی محمد دا ہوگا او دے چ کملی والے دی کنے کو خوشبو آندی ہوگی جڑی ٹکڑا ہی محمد عربی دا ہوگا. 1500 سال دی اسلام دی تاریخ چ علماء دا اس بات اتفاق ہے کسے مسلک دا ادھے اختلاف نہیں کہ حضور دی قبر انور دی مٹی جڑی ایسے ویلے جگہ میرے نبی دے جسم دے نال مسے نا زمین دا اتنا ٹکڑا اللہ دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے. میں جملہ دوبارہ بولے لگا کہ علماء دا 1500 سال دی اسلام دی تاریخ اتفاق اس بات ہوتے کہ قبر انور دا ٹکڑا تے زمین دا ٹکڑا جتھے اس ویلے حضور آرام فرما رہے نے او اللہ دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے. تے میں جنت دے ٹکڑے دی گل نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا. میں دی گل کرنا جنہوں میرا نبی فرماوے الفاطمہ بضعۃ منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے ٹکڑا ہی محمد آئے. میری ملت دے نوجوانوں جدو سیدہ زہرا پاک اپنی امی دی گود چاہیاں نا سید عالم نے بیٹی نو چکیا تے متھا چومیا. اچھا جڑی مکے تے مدینے دی مٹی محمد دے قدم چومے اس مٹی دیاں طرح قرآن چ قسمہ چکے تے جدہ متھا ہی کملی والا آپ چومے. تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جاؤ. میں نے پتہ سردی بڑی ہے پر اب دیکھو میں ذکر کے لیے ہستی یہ پاک دفعہ کرنا. کولین والی صلی اللہ علیہ وسلم نے پھر اپنی بیٹی دی تربیت فرمائی. نوجوانوں جدی ماں خدیجہ ہوئے با محمد ہوئے جدی پالن والی ماں خدیجہ ہوئے تربیت کرنا والا باپ محمد ہوئے جدے سر وال کدے آسمان نہیں ویکھیا جدی پیر دی تلی کدے زمین نہیں ویکھی نہ اس رسول ذاتی دا ذکر پیا کرنا رسول کریم نے ایسی تربیتاں کی دیا. نوجوان سیدہ کرنا دا بچپن ہے مکے دی گلی دے اندر کسے بچی دی شادی آ گئی قریش دی عورتاں ماں خدیجہ کو لے آ گئی کہنے لگی خدیجہ کل ساڈی بیٹی دی شادی ہے اپنی بیٹی نو لے کے آیا آج اپنی بیٹی
بیٹی نو لے کے آیا جائے نبی کریم علیہ السلام دے بڑے پیغام آ گیا اج بھی کسی دے گھر شادی دا کارڈ آوے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے نبی کریم دے گھر شادی دا دیڑ آیا سیدہ دا بچپن اپنی ماں دی گودی چ آ کے بیٹھ گئیاں کہن لگی امی جان اسا شادی تے نہیں جانا اما خدیجہ فرما دیا بیٹی اسی نہیں جانا عرض کر دیا نے امی کیوں نہیں جانا نوجوانے دے پیچھے ایک لمبی تاریخ اے او خدیجہ الکبریٰ ہے جنہوں ملیکۃ العرب کیا جاتا ہے جڑی سارے عرب دی ملکہ ہے جدے کل اتنی دولت ہے عرب دے سارے امیران دی دولت کا پلڑے تے رکھی جائے اما خدیجہ دی کلی دولت دوسرے پلڑے تے رکھی جائے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ ہے پر جس دن نبی کریم نال شادی ہو گئی ادھی رات دا ویلا اما خدیجہ نے زندگی دی ساری دولت محمد قدمہ تے رکھ دیتی علماء فرماتے نے سونے دا اتنا اونچا ڈیر او دے ایک طرف اما خدیجہ بیٹھیوں نے ایک طرف کملی والے بیٹھے نے فرماتے کہ میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈیر کملی والے میں نو نظر ہی نہیں آ رہے ادھی رات ویلے اما خدیجہ نے دولت نبی دے قدمہ چ رکھی نالے ہاتھ جوڑ کے فرما دیا نے یہ سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا ان مالک تو اور اوقات نہیں میری آج عورت ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے تے آخر تے آ کے بھی کہندی ہے کہ جدوں دا تیرے گھر آئیاں نا تو انہوں پتہ کہ کی کہندی ہے کیونکہ اے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے 40 سال مرد دی کمائی کھا کے عورت کہندی ہے تیری کمائی جدوں دی آئی میں تیرے گھر آئی تو میں ویکھیا کچھ نہیں کھادا کچھ نہیں پر اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات اتنا اونچا سونے دا ڈھیر لگا کے تے محمد دے قدمہ تو وار دیتا تے نالے ہاتھ جوڑ کے کہندی ہے سب کچھ یار حوالے تیرے جندری جان بھی تیرے پرواہ کملی والے تیریاں امیریاں تو بھی صدقے جاواں میرے نبی نے سوید سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکے دے غریباں جو بن دیتی اج گھر چ فقیری آ گیا اب گھر چ فقیری آ گئی تے فقر اختیاری آ گیا بیٹی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ دی امی شادی تے نہیں جانا ہن دل دے کنا نہ میری گل سنیا سیدہ کائنات دا ذکر سننا والے ہو آؤ اپنی بیٹیاں واسطے رسول اللہ دی بیٹی دا تحفہ لے جاؤ بیٹی ماں نو پوچھ دی امی شادی تے نہیں جانا اماں نے فرمایا نہیں جانا امی کیوں نہیں جانا اما خدیجہ الکبریٰ فرمان لگی بیٹی میں کدے عرب دی ملکہ رہی ہوں آج ساڑھے گھر جوڑا بھی کوئی نہیں آج ساڑھے گھر زیبر بھی کوئی نہیں فرما دیا نے میں تینوں شادی تے لے جاؤں انہاں قریش دی عورتاں نے میں نے مورنے نے خدیجہ دی بیٹی آئی انہیں زیبر بھی نہیں پہنے آؤ انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ فرما دیا بیٹی دارے سوان سے اسا نہیں جانا اس ویلے بیٹی نے ماں دے گلے جب باما پا لیا بیٹی نے وہ جملہ بولیا کائنات دیاں ساریاں بیٹیاں دے متھے دا جومر بن گیا بیٹی ماں دے گلے باما کہہ کے کہنے لگی ماں آؤ شادی تے چلنے آؤ اسا دنیا دا دیور کی کرنے اپو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا یو دا دیور ہوندا کیا تربیت باپ نے کیتی ہے کیا تربیت ماں نے کیتی ہے بیٹی ماں نے کہہ رہی امی اسا دنیا دا زیور کی کرنا ہے ابو فرماتے نے مومن دی بیٹی دا حیا یو دا زیور ہوندا ہے میں جملہ پھر بولن لگا ابو نے آکھیا ہے کہ مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے تے جے کوئی ناراض نہ ہوئے تے میں کہہ ہی دیواں پتر دا زیور بھی حیا ہی ہوندا ہے الحیاء شعبۃ من الایمان
اج بیٹیاں اسلام آباد جا کے نعرے لگا دیا تے کہندیا میرا جسم میری مرضی. میری ملت دے نوجوانوں کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے؟ ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے. سارا معاشرہ تے پہ دکھ دے. بیٹی کہندی میرا جسم میری مرضی. نہ بیٹی نہ جسم تیرا نہ مرضی تیری. جڑے چٹی داڑھی والے بابے بیٹھے نا انہاں کول پوچھو جڑیاں مائیاں چرخے کت دیاں سن نا وہ چرخہ خراب ہو جاندہ سی تے مائی گوانڈن نو کہندی سی حضرت چرخہ 2-4 دن ادھارا دیویں میں پونیاں کت کے بازار بیچنیاں ٹائم ہو گیا دیون دا تے انہیں چرخہ ادھار لینا تے پونیاں کت کے تے بازار بیچ کے پیسے کما لینے تے 2-4 دن بعد نا وہ چرخہ مالکاں نو واپس کر دینا. ادا مطلب ہے چرخہ مالکاں دا پونیاں اپنیاں کمائی اپنی ہوگی پر چرخہ مالکاں دا اے جڑا تیرے وجود تے جسم دا چرخہ ہے نا اے رب نے تینوں عملاں دیاں پونیاں کتن لے دیتا ہے. اس وجود دے چرخے نہ جڑیاں پونیاں کت لیں گی وہ تیریاں نے چرخہ مالکاں واپس لینا ہے. ادا مطلب ہے نہ چرخہ تیرا نہ مردی تیری. جنہ سائیاں دا چرخہ ہے اس مردی بھی انہاں سائیاں دی چل رہی ہے. اے رسول اللہ دی بیٹی دا سبق ہے. اکھے امی جان ابو کہندے نے کہ مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے. ایک دن نبی کریم علیہ السلام صحابہ دے اجتماع وچ بیٹھے تے نبی کریم نے فرمایا صحابہ دسو عورت لئی سارے تو چنگی گل کیڑی تے رب دی قدرت دی نگاہ چ سارے تو عظمت والی عورت کیڑی. کسے کوئی جواب دیتا. میرے نبی مطمئن نہیں ہو رہے. مولا علی فرماتے نے مینوں خیال آیا کہ جدو سوال محمد ہوئے جواب فاطمہ ہوندا ہے. تے سوال کملی والے کیتا تے جواب زہرا پاک کولوں نہ پوچھ کے آواں. مولا علی گھر گئے تے گھر کیڑا دور ہے بالکل ایک ہی دیوار سے. مولا علی گھر گئے تے جا کے فرمایا زہرا تیرے بابا جان نے سوال کیتا کسی نے جواب نہیں آ رہا تے ذرا جواب دیا جے. فرما دیا حضور سوال کی میرے بابا جان نے پوچھے ہے. آکھیا حضور فرما دے کہ اللہ دی نگاہ وچ عورت سارے تو چنگی کیڑی ہے تے عورت لئی سارے تو چنگا کم تے گل کیڑی ہے. سیدہ نے برجستہ جواب دیتا سوچیا ہی نہیں. فرما لگی مولا علی عورت لئی سب تو چنگی گل اے وے اونوں غیر محرم مرد نہ ویکھے تے او غیر محرم مرد نو نہ ویکھے. مولا علی جواب سن کے سید عالم دی محفل چائے ہاتھ کھڑا کر کے کہتی یا رسول اللہ یہ جواب میں دیواں. سید عالم نے فرمایا جی علی بولو. عرض کیتی یا رسول اللہ اللہ دی نگاہ چ سارے نو چنگی عورت ہوے او مرتبے والی عورت ہے جنوں غیر محرم مرد نہ ویکھے تے او غیر محرم مرد نو نہ ویکھے. نبی پاک مسکرا کے فرمایا علی جواب تو تیرا ٹھیک ہے پر لفظاں چ فاطمہ دی خوشبو پئی ہوندی ہے. جدا جواب تے او دے وے نا جدی تربیت محمد نے کیتی ہوئے جدی تربیت مصطفیٰ نے کیتی ہوئے. سیدہ زہرہ پاک دی شان پاک سنن آن والے ہو اپنے گھراں وچ ماحول اسلامی کرو. بیٹی نو اج باپ LCD لے کے دے دے کیبل لگوا کے دے دے پر میری ملت دے نوجوانوں جتھے بیٹی نو کیبل لگوا کے دے ہو بیٹی نو LCD لے کے دے ہو اپنی بیٹی نو ایک کتاب سیدہ زہرہ دی سیرت دی بھی لے کے دیا کر. تیری بیٹی جدو شام نو ایک سیرت دا باب پڑھے گی نا دیکھی پھر تیری نسل چ حافظ قرآن پیدا ہوں گے. تیری نسل چ پھر عالم دین تے ولی پیدا ہوں گے. اج بیٹی ٹک ٹاک دے اوتے کسے ماڈل نو نچدا ویکھ کے کہدی ہے امی میں کپڑے اس ماڈل ورگے سلوانے نے میں جُتی انج دی لینی ہے جو ماڈل لے پہنی. اے محمد دی بیٹی اے اسلام دی بیٹی اے مسلمان دی بیٹی تو اے تے ویکھنی ہے کہ ماڈل نے جُتی تے کپڑے کیویں دے پائے نے. کدے آ بھی ویکھیا حسین دی ماں دی رات کیویں گزردی رہی ہے. کدے زندگی دی ایک رات اونج دی تے گزار جویں حسین دی امی گزاردی رہی ہے. اے سردیاں دی رات ہے نا تے کڈی لمبی رات ہے بندہ اکتا جاندا بیٹھا بھی تے سیدہ اکو سجدے چ پوری رات گزار دیندی ہے. مدینے دی عورت آ کے کہندی ہے سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندی ہو تے فرما دیا رات لمبی کدوں ہے اجے تے ایک واری سبحان ربی الاعلی پڑھنی آ تے رات مک جاندی ہے. فرما دیا میرا دل کردا کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں اس ساری رات ایکو سجدے چ گزار جاؤں. کیونکہ اس بیٹی نے اپنے باپ نو سجدیاں چ راتاں گزار دیا ویکھیا سی. باپ نو روندیا ویکھیا سی کہ میرے بابا ساری ساری رات امت دے کام وچ روندے نے. پورا قرآن پڑھ کے ویکھ لو الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک رب نے پورے قرآن چ ایک بار بھی کدھر سون والے دی تعریف نہیں کیتی. رب نے جدو کیتی جاگن والے دی تعریف کیتی ہے. پڑھا قرآن
تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی مینوں نہیں پتا تواڈے جوگا لنگر ہے کہ نہیں ہے جی تھوڑا گھروں بھی کھا کے کرو بندہ سبحان اللہ کہن جوگا ہو جاندہ ہے تے جدی امی نے دس کے بھیجے ہے کہ تو پلے آئی کملی والے دے لنگر تو سننی ماں دا پتر بولے سبحان اللہ اج انشاءاللہ شکیل صاحب تو انہوں بہت اچھا محظوظ فرمامن گے ذکر پاک ساری راہ سناون گے اور میرے خیال ہے یہ دوسری ماں تو پڑھ یہ جو تو پڑھ کے وہ میرا انتظار کرنے بہت جانے کہنے جلدی جلدی جاؤ تو میں بس جلدی جلدی جانا جی اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبهم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربهم سجدا وقیاما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا کسے عارف باللہ نے آکسی لگی والے دی اکھ نہیں لگ دے رفیق تو تارے گندہ رو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے او یار جنہوں رسول عربی اٹھ کے کہنا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا سارے جگ دے ماں پہ میرے تو قربان ہو جان تے محمد دے ماں پہ تیرے تو قربان ہو جان میں دا ترجمہ جو بھی کریا کرنا ہوا سوچے کوئی کس طرح رتبے آیا بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے آیا بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے مالک نے دو جہان دے بچے بدول دے مالک نے دو جہان دے بچے بدول دے یہ بچے بدول دے مالک نے دو جہان دے بچے بدول دے قربان کائنات وہ جاندی سی ادو یہ قربان کائنات وہ جاندی سی ادو کہندے سی جد حضور میں صدقے بدول دے کہندے سی جد حضور میں صدقے فدا کی امی و ابی فاطمہ کہندے سی جد حضور میں صدقے بدول دے صدقے بدول دے مالک نے دو جہان دے بچے بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے مالک نے دو جہان دے بچے بدول دے میری ملت دے نوجوانوں ایک سجدے چ رات گزارن والی جی بالنے انشاءاللہ میں انشاءاللہ عرض کر کے جانا بھائی نوجوانوں میں نو وقت دا بھی احساس ہے اگے تقریر بھی میں جانا ہے آؤ ایک دن نا جبریل میرے نبی دی بارگاہ چ آیت مبارکہ لے کے آئی
آیت کی یہ وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ اللہ نے فرمایا قیامت نو سارے نو پل صراط تو گزرنا پوے گا۔ قیامت نو دوزخ دے اوپر جس طرح ٹینٹ سروس لگے نا ایک پل رکھا جائے گا دوزخ دے اوپر، مگر لو بار نالو باریک ہوئے گا تے تلوار تے بلیڈ نالو بھی تیز ہوئے گا۔ اللہ فرمائے گا گناہگار بھی گزرو تے نیک بھی گزرو، نیک تے انج گزر جان گے جویں اکھ جھپکی دی نا اتنی دیر چ، مگر گناہگار کٹ کٹ کے دوزخ چ گرن گے۔ آیت مبارکہ آئی تے میرے نبی نے دن بھی رونا تے رات بھی رونا کہ قیامت نو گناہاں دیاں پنڈا اٹھا کے میرے غلام پل صراط کیویں گزرن گے۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ میرے نبی دن بھی رونا تے رات بھی رونا، ایک دن حضور نو چین نہ آوے تے میرے آقا علیہ السلام مسجد نبی چو نکلے تے بازار چو جنگل تے جنگل تو پہاڑ دی غار چ جا کے نا نبی پاک نے سجدے چ سر رکھیا تے رب حبلی امتی رب حبلی امتی رب حبلی امتی کہہ کے رون لگ پے۔ میں تھوڑی دیر پہلے امریکہ تو واپس سدھا ڈائریکٹ مدینہ طیبہ آیا تے میرے ایک دوست نا حاجی صاحب مینوں کہنے لگے آسی صاحب وہ ایک زیارت کرا کے لے آواں، او مینوں غزوہ خندق والی پہاڑی دے نال ایک چھوٹی جی پیچھے پہاڑی چ لے گئے، اوتھے ایک غار سی، کہنے لگے ایتھے 2 نفل پڑھو۔ میں پڑھ کے پوچھا حاجی صاحب یہ غار کیڑی ہے؟ کہنے لگے آسی صاحب مدینہ طیبہ چ اس غار نو غار توبہ بھی کہندے نے تے غار سجدہ بھی کہندے نے۔ ایو غار جتھے نبی پاک امت دے غم وچ روندے سن۔ 3 دن تے 3 راتاں میرے نبی زارو کے تار روندے رہے تے رب حبلی امتی دی دعا کردے رہے، آنسواں دے نال ساری غار دی زمین تار ہو گئی۔ ادھر مدینے چ 1 دن گزریا، 2 دن گزرے، 3 دن گزرے، حضور نظر نہیں آ رہے۔ او صحابہ جڑے ایک پل بھی یار دے باج نہیں سن گزار دے۔ حضرت ابو ہریرہ میرے نبی نو انج ویکھ دے سن، آ میرے ول ویکھو میں بلا تشبیہ کہہ رہا، اے اس طرح کر کے نا اے انج حضور دے سامنے بیٹھ جانا، اور تسی بولے ہی نہیں سبحان اللہ، اکھ نہیں سن جھپک دے۔ حضرت علامہ بدر الدین سرہندی رحمت اللہ علیہ حضرات القدس سے لکھ دینے، نبی پاک نے ایک دن بلا کے فرمایا ابو ہریرہ گل سن، قریب آئے، حضور نے فرمایا روز ملن نہ آیا کر، روز ملن نہ آیا کر، ایک دن چھوڑ کے ایک دن آیا کر۔ اٹھ کے ٹر پہ، جی ٹھیک ہے یا رسول اللہ۔ جتھے اے کیمرہ لگے نا اینی کو دور مسجد نبی چ حضور تو اینی کو دور ایک پلر سی جنوں استن حنانہ کہندے نے، او جڑا کھجور دا تنا جدنا ٹیک لگا کے نبی پاک خطبہ دیندے سن۔ حضرت ابو ہریرہ اودے تک پہنچے نا تے اودے اوپر تو ہو کے مڑ واپس آ گئے تے واپس آ کے کہندے نے یا رسول اللہ تہاڈے باج میرے کول ایک دن نہیں رہا جانا۔ او سچی دسیو جڑے ایتھوں لے کے اوتھے تک یار دی جدائی برداشت نہ کرن، انہاں 3 دن کیویں گزارے ہون گے؟ 3 دن گزرے تے صحابہ کو مسجد نبی دی اس نکر چ بیٹھ کے روے کہ اس نکر چ بیٹھ کے روے کہ حضور دا منبر خالی ویکھ کے روے، حضور کتے گئے؟ حضرت ابو ہریرہ فرماتے ہیں مینوں خیال آیا یار نو ڈھونڈ کے نہ لے آواں۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چکے مہارا اجڑی ہوئی بستی ندری آؤ بے کنڈ دیتی جدی آرا۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں روندا جنگل دی اندر آیا، آوازاں پہ مار دینے کملی والیا کملی والیا کملی والیا، کدھرے کملی والے دیاں آوازاں نہیں آ رہی۔ آر پہ کھڑی فرماتے ہیں ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چکے مہارا اجڑی بستی نظری آؤ بے کنڈ دیتی جدی آرا۔ ویکھیا گیا
آجڑی بکریاں پہ چار دے قریب آگے فرمان لگی آجڑی آؤ کدرے میرا نبی ویکھے آئی آجڑی کہن لگے میں تیرا نبی نہیں ویکھے آؤ دس تیرا نبی کی میں دائے فرمایا اتے برگا کوئی ہوئے تے دسائیں میں دائے اتے بسیں آپ ہی اپنے برگائے آجڑی کہن لگا کچھ دس تیرا نبی کی میں دائے فرمایا تو میرا محبوب نہیں دیکھا جنہوں بیخ کے جانے شرماؤ دے ابھی راتی دن چڑھ جاؤ آبے جیوں مکھ تو نگاہ بے ہٹاؤ بے بل زلفان دے راہی راہ بھول جاوے بجلی ڈردی لشک نہ مارے مطا بے ادبی ہو جاوے ہتھ پھلاؤں ویچے ہتھ پھلاؤں ویچے رل جاؤں دے جیوں جاوے سیر چمنینو سارا گلشن شیش نواؤں دے مہیدہ جدی چھال نہ جھلی جاوے آدم ویٹا سونا ماغی سانو کدرے آیا نظر نیاوے آجڑی کہن لگا جے تیرا نبی ایڈا سونا میں نہیں ویکھے آل حضرت ابو ہریرہ جنگل بروں دے آ جا رہے کہن لگا جان والی آؤ آج تین دیاڑے گزرے نے عجیب منظر جنگل چوے کھرے آؤ بکریاں نہ کچھ کھاندیاں نہ پیندیاں نے سامنے غار جو کسے دے رون دیاں بازیں ہوندیاں نے بکریاں غار دے منہ کے منہ رکھ کے روندیاں نے آپ نے فرمایا غار جو آوازاں کی ہوندیاں کہن لگا آوازاں ہوندیاں نے امتی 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 فرمایا جڑی ہوتے میرا ہی نبی ہے جڑا امت کا میں چروئی جا رہے آؤ دوڑ کے غار دے اندر آئے بیکھا نبی کریم سجدے چروں رہے عرض کی دی کملی والے آؤ اٹھ مدینہ سنجائیوں گی آئی اٹھ کملی والے غلامہ دے کلجے پھٹ جانے نبی کریم زارو کی راہ روندے جا رہے حضرت ابو ہریرہ نو خیال آیا میں صحابہ نو بلا کے لے آماؤ مدینہ دی گلیاں جا کے فرمایا صحابہ دوڑو کملی والے کارج پہ روندے نے سارے مدینے والیاں دیاں دوڑاں لگے گئی آؤ حضرت صدیق اکبر نے آؤ کے جب ہمارے آؤ عرض کی تھی کملی والی آؤ اٹھ تیرا صدیق آئی اٹھ کملی والے دس چڑ گم لگے گئے آئی کملی والے تیری جگہ میں رو لینا نبی کریم سجدے جروئی جا رہے حضرت سیدنا عمر فاروق نے جب ہمارے آؤ عرض کی تھی کملی والی آؤ اٹھ تیرا عمر آئی اٹھ کملی والے دس چڑ گم لگی گئے آئی نبی کریم سجدے چروں دے جا رہے سارے مدینے والے رو رہے کسی نے آکھیا جلدی جاؤ کوئی انہوں بھلا کے لائے اور جنوں بیخ کے نبی نو چین آ جاندہ کوئی نبی دی بیٹی زہرہ پاک نو بھلا کے لائے حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا سیدہ نوتا دروازہ کھڑکایا عورتاں دے جھرمہ ڈج سیدہ پاک پردہ کر کے آ گئی عرض کی دی سیدہ نبی کریم غاہوں چپے روندے نے بیٹی نے آ کے کار جب بابا نے جب ہمارے آؤ عرض کی دی بابا اٹھو ذرا آئی ہے اٹھ کے میرے نبی نے بیٹی نو سینے نہ لا لے آؤ عرض کر دیا بابا میرے باج کھڑی نہیں سب
گزار دے 3 دن میں گزار لے فرمایا بیٹی اللہ نے قرآن دیا ہے نازل فرمائی ہے سارے پل صراط گزرنا پوے گا رونا امت کی میں گزرے گی بیٹی باپ دے سینے لگے گئی فرما دیا بابا رونا بیٹیاں کھلوں باپ روندے نہیں ویکھے جاندے اللہ نال میں آپے گل کر لینی فرما دیا نے ابو بکر جی بابا روندے نے دسو قیامت نو میرے بابا لی کی کرو گے فرمایا سیدہ میں وعدہ کرنا ہوا اس ویلے تک جنت نہیں جاوا گیا جب تک نبی دی امت وڈیرے پل صراط نہ گزر جان فرما دیا مولا علی دسو میرے بابا لی کی کرو گے فرمایا زہرا وعدہ کرنا ہوا اس ویلے تک جنت نہیں جاوا گیا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جان فرمان لگیاں وے میرے پتروں دسو نانے لکھی کرو گے عرض کی تھی امی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاؤں گے جب تک نانے دی امت بچے پل صراط نہ گزر جان سینے لگے کہنے لگیاں بابا آؤ وعدہ کرنی آؤ اس ویلے تک جنت نہیں جاؤں گی جب تک کوئی امتیاں عورتاں پل صراط نہ گزر جان سیدہ بھی رو رہی مدینے والے بھی رو رہے کملی والے بھی رو رہے اچانک جبریل روندے آگئے عرض کی تھی کملی والے آؤ اللہ فرماندا بیٹی نو چپ کرا لو ساڈے کولوں زارا روندی نہیں ویکھی جاندی اللہ فرماندا کملی والے آؤ قیامت نو جی میں زارا آکھے گی اسی اویں کر لواں لجپال رسول دی لجپال بیٹی ساری رات جب باپ نے سجدے چ گزاری تے بیٹی نے بھی سجدے چ گزاری اے محفل ختم ہونی ہے کسی اپنے ابو لی دعا کرنی کسی ماں لی کرنی کسی اولاد لی کرنی کسی کاروبار لی کرنی پر امام حسن فرماتے نے ساری رات سجدے چ گزار کے جدو صبح دعا دا ویلا ہوندا سی تے میری اماں ساڈے لی دعا نہیں سی کردی کہندی اساں جے رات قبول ہے تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے لجپال رسول دی لجپال بیٹی لو آخر تے میں نے کہہ رہے نے او شے سنا دیو بس میں 1 منٹ جو سنا کے اجازت چاہواں کیڑا کیڑا حضور دیاں یاداں دا دیوا بالن آیا سی سارے ہاتھ کھڑے کرو سارے بھائی اے اس طرح انجنی آج اس طرح کٹورے بنا لو اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو سمجھو جو میں حضور دے دیدار دی خیرات منگن آیا تے آج میں حضور دے دیدار دی خیرات لے کے جانا ہے پڑھیے بھائی سارے مل کے تو سارے مل کے میرے نال پڑھیے یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا دیوا بالیا ہن آوی جا زلفا بالیا اے زلفا بالیا ہن آوی جا زلفا بالیا آمی آمی نا چرلاوی جان تیرے تو باری تو اے جوان ایمان دلے دا تجھ بن میں کس کاری آوی جا بلائے زلفا والے آؤ سہ بار چڑی کوٹھے پہ تے میں اتری سہ بار ان تے آجا کملی والے آؤ تو جتے ہوتے میں ہاری آوی جا بلائے زلفا والے